بدست دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضکا طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد یا مولتی یا سیدتی اغیثینی بحق حسین علیہ الصلاة والسلام اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجا قائم آل محمد صلوات سارے مل کے باواز بلند پڑھ وطوی سارے کوشش کرو باواز بلند صلوات پڑھو واجب سمجھ کے آخری صلوات پڑھو چاہتا جیل ظہور امام زمانہ واسطے ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والصلاة والسلام علی رسولہ الکریم ابی القاسم محمد توجہ ہے سارے میں اجازت ہے ذکر پاک شروع کریں اللہ نے بندیاں دی ہدایت واسطے 1,24,000 نبی بھیجے سارے نبیاں دا ذکر بندہ نہ کر سکتا ہے حتیٰ کہ سارے انبیاء دے نام بھی یاد نہیں انہاں نبیاں چوں ایک نبی گزرے جڑا عرب وچ نہیں فارس وچ مبعوث تھے یعنی ایران اس نبی دا نام ہے حضرت زرتشت تاریخ دوار کے جو وصول کرو تھا کیا نام ہے زرتشت انہوں دے 2 بیٹے ہن ایک دا نام ہے حضرت نبت نون بے توئے دوجھے بیٹے دا نام ہے حضرت تبار تے بے الف با رے اگوں وال جڑی انہاں دی نسل چلی اولاد چلی انہاں کو سڈیندے ہن آل فرزندہ یعنی 2 پتراں دی اولاد 2 فرزنداں دی اولاد اچھا وہ نسل ودھدی انہیں ایک اپنا شہر آباد کیتا وہ شہر
ایران اور عراق دیاں سرحدوں کو ملیندا ہے، چونکہ وہ ایران ایک سلوات پڑھو چا سارے مل کے بابا سے بنا اجازت ہے سے ایران اور عراق دیاں سرحدوں کو وہ شہر ملیندا ہے، چونکہ وہ دو ملکوں دے درمیان ایک واسطہ ہے، این واسطے اون شہر کو سڈیندیاں واسط، اون شہر دا نام بھی واسط ہے۔ اے آل فرزندہ اتھائیں کر آباد ہے، ول ہوں آل فرزندہ دا ایک فرد ہے جس دا نام ہے حضرت سعد، اون شہر تے حکومت کرندا ہے۔ اچھا، اے شہر تجارت دے حوالے نال بڑا زرخیز ہے، بڑا موزوں ہے، سر سبز و شاداب، ہما قسمی چیزاں اتھوں مل دیاں ہن، تجارت دے حوالے نال اے بڑا زرخیز ہے شہر۔ تے جڑے ان عرب دے تاجر شدید گرمیاں دی موسم وچ او تجارت دی غرض تے وینیاں شام، چونکہ شام ایک سرد علاقہ ہے، جویں سارے کولوں مری ہے، اے صاحب ثروت لوگ ہون بھی مری لگے ویندن گرمیاں دی موسم، تے عرب دے جڑے تاجر ہوندے ہن وہ گرمیاں دی موسم شام ویندے ہن، بھئی چلو موسم تو بھی محظوظ ہو سوں تے تجارت بھی کرے سوں۔ تے سردیاں دی موسم وہ یمن ویندے ہن، یمن چونکہ سمندری آب و ہواواں دی وجہ تو سردیاں دی موسم وچ بھی ان دا موسم انتہائی معتدل ہوندا ہے، نہ گرم نہ سرد۔ تے جڑی یہ موسم ہوندی نا سی ٹھڈی مٹھی درمیانہ موسم، این موسم وچ عرب دے تاجر این واسط شہر والے پاسے رخ کریندے ہیں۔ میں مکھن میلے میرے خیال تے ترائے لیکھاں 4 محرم پڑھیم، تے ممکن ہے اتھا میں پڑھیا ہوئے تے انہیں کو یاد ہوئے، تے موچی آلیاں کو شاید ان جملیں دا یا اے واقعات دا پتہ نہ ہو سی، یہی تو پتہ۔ اچھا چلو وال تو توجہ رکھائے، دیکھو مجلساں ہی چوئی ہر شے ملتی ہے، اے سبق تے درس یہ ساریاں مجلساں ہی چوئی ملتے، ایویں ہے نا۔ نوجوان نسل کو شاید انہاں گالیں دا پتہ نہ ہوئے، جو یہ جڑا پاک خاندان ہے انہاں دے خانہ تطہیر وچ جڑیاں پاک شہزادیاں آئی ہیں وہ کون ہن، کتھوں دیاں ہن، چلو بھئی انہاں دا ذکر ہوئے سی، انہاں دی معلومات وچ اضافہ تھی ویسی۔ ویسے واللہ تاری خوش آمد نہیں، میں بڑا اوکھا سفر کر کے آنا تے تو کوئی میں سلام کرینا، ہن تا جاگن دے راتی تساں انتظار بھی کریں دے وے، این ویلے رات دے تساں جاگ کے سن دے بھی ہی وے، تساں سنن دا حق ادا کریں دے وے۔ میں اج سوچے بھی میں کوئی کنجوسی نہیں کرنی چاہی دی، میں پڑھا جی میں پڑھن دا حق۔ توجہ ہے نا صحیح؟ کیا گزارش کریں دا پیام؟ معتدل موسم وچ ٹھڈے میٹھے موسم وچ عرب دے تاجر واسط شہر والے پاسے ویندے، اے ہن تمہیدی جملے دیباچے دے طور تے۔ ہن میں آواں اپنے مقصد تے۔ حضرت عمران ابو طالب علیہ السلام سرکار دے ہن 4 بیٹے، وڈے دا نام ہے طالب،
جنہ دی وجہ تو سرکار دی کنیت مشہور آئی ابو طالب. بابا جی انہوں دے بارے تاریخ خاموش ہے. انہوں دی شادی، انہوں دا پاک حرم، انہوں دی کوئی اولاد، تاریخ بالکل نہیں دسیں دی، بالکل تاریخ خاموش. باقی 3 بیٹے، جناب عقیل، جناب جعفر تیار، چوتھا پتر تو وہ ہے جنہ نام چاہو تے ختم قرآن دا ثواب مل ونجے، علی حیدر کرار. میں کل بھی گزارش کی تھی ساری مجلسیں کہیں دی کوئی اجارہ داری نہیں. اے حسین دا دربار ہے، تھا ہر مسلک مذہب دا بندہ آ سکدے. دعوت عام بطول دے لخت جگر دی. او اتھو کر انسانیت دا درس گھن ونجو. ایویں ہے نا، اے درس حسین ہے، اے مکتب حسین ہے. تو مکتب حسین میں ایک گال واضح کیتی ونجا، جو لوگ شک کریں جناب عمران دے ایمان تے. میں جڑے اے 4 شخصیت دے نام چاہیں، یعنی طالب، جعفر، عقیل، علی بادشاہ، ایک کہیں دے پترن، اے حضرت عمران دے پترن. بل اگو انہاں دا خرچہ دیکھ، انہاں دین تے کیا کیا خرچ کیتے. ان دا مطلب ہے پتران خرچ کیتے تا یہ خرچہ پتران دا نہیں، یہ خرچہ پیو دا ہے. اگلے جملے وقت مزید وضاحت ہو سی جناب عمران دے حوالے نال. انہاں دے 4 پتریں چوں جناب عقیل انہاں شباب دی دنیا چ قدم رکھے. اے جنہ جوانی چڑھن تو جناب عمران نے تجارت دا پروگرام بنائے. ٹھڈی میٹھی موسم آئی، واسط شہر والے پاسے سرکار کو تیاری کریں دا دیکھ کے مکے دے جتنے تاجران ساریاں تیاری چکی تھی. سہیں کیوں؟ اس واسطے جو اون زمانے رستے ہونے ویران، صحرائی رستے، جنگلی رستے، پہاڑاں دے رستے، قافلے ویندے ان تجارتی تے راہزان انہاں کو لٹ گھندے ان. تے اگر کوئی ہاشمی تجارت دی غرض تے تیاری چ کریا تا سارے عرب دے تاجر کٹھے تھی وینے ان تے سارے تیاری چ کریں دے ان. انہاں کو پتہ ہوندا ہی جو راہزناں کو اگر پتہ لگ گیا جو ان قافلے چ کوئی ہاشمی موجود ہے تو وہ لٹن دی جرات نہ کرے. پورے عرب تے ہاشمیاں دی دھاک بیٹھی ہوئی ہے. ایڈا روب تے دب دبا ہے. پتہ لگ ونیا راہزناں کو جو ان قافلے چ کوئی ہاشمی موجود ہے، کوئی لٹن دی جرات نہ ہی کریں. جناب عمران تیاری کی تھی تو پورے مکے دے تاجر کٹھے تھی. یہ قافلہ بہت بڑا قافلہ بن کے اتھو ٹر پیا. سن جنگلاں دے سفر کریں دے، پہاڑاں دے سفر کریں دے اے جڑا پہنچن نا واسط شہر دے بہر. تے اون زمانے چ جڑے شہر چ کوئی تجارتی قافلہ ونیا تا اہل شہر خوش تھیندیاں. وہ اس واسطے خوش تھیندیاں بھی جیڑی جنس کوئی چیز انہاں ویچنی ہویا وہ وک ویندی ہے، تے جیڑی انہاں گھننی ہویا تو بہر دے تاجر گھننا نے ان تے انہاں کو مل ویندی ہے، گھر بیٹھے مل ویندی. وہ این واسطے خوش تھیندیاں. تے جداں ایک قافلہ پہنچے نا واسط شہر دے بہر، کتنی قدر کرے سو ان جملے دی، کتنا سمجھ سو یہ جملے پڑھن تو بعد ہی پتہ لگ سی. تے جناب سعد رئیس شہر
اون شہر دے بادشاہ کو پتہ لگے جناب سعد کو جو جڑا تجارتی قافلہ میرے شہر دے بہر آیا بیٹھے این قافلے دا سالار عام نہیں ہاشمیاں دی لجے زندگی ہوئے اللہ بھامے سی ریت کو نال لا کے توڑ آئے بہر استقبال کی تس بڑی عزت و احترام نال تجارتی قافلے کو نال لے کے شہر چاہے باقی جتنے تاجران سارے کو حکم دیتس اے شہر پھیل جاؤ جڑی جنس ویچنی ہے ویچو جڑی خریدنی ہے خریدو لیکن اے جڑے دو پاک شہزادیاں باپ بیٹا پیو پتر جناب عمران جناب عقیل انہاں کو اپنے شاہی محل وچ گھرنا ہے استقبال یا کھانا دیتے رات دی نشست کیتی اس دوران نشست این جناب سعد نے ایک گہل ٹوری ادے آقا میں اپنی کتابیں پڑھے اپنے بزرگوں کو نہیں سنے جڑا اللہ دا آخری نبی ہو سی جڑا نبیان دا سردار ہو سی تساں خوش نصیب ہی وے جو او توڑے خاندان ہی چو آسی توجہ کرائے جناب عمران دے بولن تو پہلے جناب عقیل بولے فرمایا سعد او آسی نہیں او آ چکے تے اساں دو نمازاں ان دے پچھوں پڑھ کے آئے کھڑے ہیں زندگی ہوئے اللہ پھا کوئی لطف آندہ پہ چلو شکر سی فرت محبت تو جناب سعد رنا رو رو کے ادھے آقا باقی گلنا بعد پہلے میں کو اے اپنی اکھاں چماؤ جڑیاں اکھاں نال تو ساں آخری نبی دی زیارت کی اگلا مجمع تو بولیندہ بیٹھے پچھلے گھون میں دعوت دے ساں ایک دم سوچ لائی جو میرے سامنے تے پچھلے اندھارے تھی وینن تے میں کو نظر ہی نہیں آندے تے او یہ فائدہ اٹھیں دے بیٹھن بھی چلو مفت وچ مجلس سن ونجو اللہ اکبر سہیں این جناب سعد نے اکھاں دے بوسے کی دے اکھاں دے بوسے لے کے وقت ہاتھ بد کے آدھے آقا میں توڑے کلو پوچھ سکدا وہ جو ہے ہی توڑے خاندان دا وہ رشتے توڑا کیا لگ دے بابا جی ایک کائنات دی قیمت دا جملہ بلکہ کائنات گھٹے یہ جملے دی قیمت ود ہے قرآن دی قسم اگر وزن چا کرو تھا جدہ یہ پوچھے نا رشتے چو توڑا کیا لگ دے جناب عمران فرمایا رشتے تو میرا بھتریجا ہے حقیقت چو میں عمران دا بھی سردار ہے زندگی ہوئے اللہ بھاؤں حقیقت وہ عمران میں عمران دا بھی سردار صحیح سلسلہ کلام کو جاری رکھ دیو ہیں جناب سعد نے وقت ایک گہل ٹوری آدھے آقا توڑا ترہ امتیاز تا عرش نال کھڑا لگ دے توڑا ایڈا زی وقار خاندان جو نبیان دا سلطان توڑا پاک بھتری جائے توڑا نال مقابلہ تا ہے کوئی نا لیکن ہاں میں ایک نبی دی اولاد میں بھی ایک نبی دی اولاد ہوں میری ایک غرض ہے میں چاہتا
جو تواڈے خاندان دا تے ساڈے خاندان دا ایک قریبی تعلق ہونا چاہیے. سرکار فرمایا ذرا واضح کر جان دے تہن مقصد ہی شاید یہ ہوئی تجارت دا. اے دیکھ کے عرض کریں دے آقا اللہ نے میں کو ایک دھی عطا کی دیئے الحمدللہ او ہن جوان ہے تے تواڈا اے پاک شہزادہ جوان ہے. میں چاہنا میری بیٹی دا رشتہ تسا اپنے پاک شہزادے واسطے قبول چا فرما. سرکار نے خندہ پیشانی نال قبول فرمایا. خود عقد پڑھے نے ادن کلمہ نہ ہسی پڑھیاں کو نکاح یاد ہے کلمہ یاد کوئی نہ ہے. جناب عمران ابو طالب علیہ السلام خدا واسطے ایک قطن بوگس گالی نہ کیتیاں کر. کئی مذہب دا بندہ ہوئے اے علی دا پیو ہے اے عام شخصیت نہیں اے عام بندہ نہیں. اور الحمدللہ تساں میڈیا یا نیٹ چیک کرو کافی سارے مسلک مذاہب دے علماء ہیں جڑے ہی موضوع تے بحث کریں دے پن جناب عمران دے موضوع تے اور انہاں ثابت کیتے شیعہ تو ہٹ کے انہاں ثابت کیتے جڑا کل ایمان دا پیو ہے ان دے ایمان تے کوئی شک کرنا چاہیے. سے کچھ دن جناب سعد کو لے مہمان رہیے کچھ دنوں تو بعد تجارتی قافلے اپنی تجارت کر گی دی. جناب عمران اپنی پاک نو اور پاک بیٹے کو نال رلا کے واپس مکے آ گئے. آخر ایک وقت آیا جو جناب عمران نے جہان چھوڑ دی. وقت جناب ملکۃ العرب جناب خدیجۃ الکبریٰ سلام اللہ علیہا پاک مخدومہ نے بھی یہ جہان چھوڑ دی تھا. تا آواز قدرت ہے میرا حبیب اگر مکے اے دو ہستیاں نہیں رہیاں تو ہی مکہ چھوڑ. حکم دے تحت جناب رسالت مآب نے مکہ چھوڑ دی تھا. نوجوان نسل جتنے بیٹھے ہوئے یہ ہجری اتھوں شروع ہوئی ہے. پہلے عیسوی ہے ہجری اتھوں شروع ہوئی ہے جنہیں جناب رسالت مآب نے مکے چو ہجرت کی تھی. ہون 1440 ہجری چل دی پئی ہے ٹھیک ہے نا. یعنی 1440 سال پہلے دی میں تو کو گال سنویں دا کھنا آ گئے ہجرت کر کے مدینے. ہجری دے بس کنارے لئی کھنا ہجری دے پہلے سال اللہ نے ای پاک گھرانے کو دو خوشیاں عطا کی تھیں. کیڑیاں کیڑیاں؟ پہلی خوشی علی و بطول دا عقد. میرے خیال تے تھک گئے تو سنا میں کو تورا مزاج دسیں دا پہ میں بس ہونی میں مختصر کریں دا پہ. خوشی علی و بطول دا عقد. دوسری خوشی اللہ نے جناب عقیل دی جھولی کو رنگ لایا ایک پاک شہزادہ عطا کی تھی. پتر کو چاہ کے جناب عقیل مسجد نبوی چاہے مسجد اصحاب انصار نال کھچا کھچ بھری پئی ہے. مسند نبوت تے مسند رسالت تے پاک بطول دا پاک بابا جناب عقیل پاک شہزادے کو چاہ کے ٹردے ٹردے
سرکار دی بارگاہ چ حاضر تھے تے ایویں پتر ودھا کے ہیزو مانا جملہ تواڈی توجہ شرط ہے، اگر توجہ کرے سو تو سمجھ آسی. ایویں پتر ودھا کے دیکھ کر عرض کریں دن آقا ذرا غور نال دیکھو جہان تے تواڈا نواں مسلم آ گئے. سرکار نے چایا ہاں نال لایا، نگاہ نبوت نال سائیں انگ انگ ڈٹھا، دیکھ دیکھ کے فرمایا عقیل ویر مبارک ہووی، میں نگاہ نبوت نال ڈٹھے، اے اج دا نہیں اے ازل دا مسلم ہے، تے میں ان دا نام بھی مسلم رکھ چھوڑے. وقت سجے کھبے دیکھ کے فرمایا کتھا ہے میرا ویر علی؟ علی بادشاہ دوڑ کے آئے، آقا حکم. فرمایا آج تو بعد ای پاک شہزادے دی پرورش تواڈے ذمہ. چاہ کے ہاں نہ اللہ کے عرض کیتا آقا کوئی خاص وجہ ہے؟ فرمایا ہاں اے وکیلی تیرے حسین دے ایک پلے سے تو آ. جڑا حسین دا وکیل بنے ان دی پرورش واسطے جھولی کم از کم علی و بطول دی ہونی چاہیے. پلدہ علی دے گھر رہے، جوانی چڑھے تا علی بادشاہ دی دامادی دا شرف حاصل ہویا. لاہور دی پاک ملکہ انہاں دا پاک حرم بنے. اے اپنے زمانے دا علی ہے، بڑا جری تے جنگاور ہے. پوری زندگی انہاں صرف 2 جنگاں کیتی. پہلی جنگ جنہ کیتی ہے او شباب دا عالم ہے، کڑی الجوان ہے، 36 سال دی عمر ہے. صفین دا میدان جنگ عروج تے ہے. علی بادشاہ نے حکم دیتا مسلم بچڑا اج تیرے چاچے دا دل لے ایک حملہ تو ہی کر. جناب مسلم دی فضیلت دا ایک جملہ ہے، ان دے بعد میں مسائب پڑھدا. آدھے چاچا تہاڈا حکم خدا ہے، چون چران دی تا گنجائش نہیں. اگر محسوس نہ کرو تے مناسب سمجھو تا ایک پاسو حملہ میں کراں، دوسرے پاسو حملہ میرا چاچا مالک اشتر کرے. میں دیکھنا چاہتا جو میرے بازوں اچ کتنا طاقت ہے، میں اون دے مقابلے چ کتنا جنگ کریں دا چاچے مالک دے مقابلے چ. بس ایویں ہویا، ایک پاس جناب مسلم حملہ کیتے، دوسرے پاس جناب مالک حملہ کیتے. کوئی ایڈا وزنی حملہ ہے جو فوجاں میدان چھوڑ کے بھجیاں تے بھج دے ہی ہن تے ایک دوسرے کو آدیاں یار انہاں ہاشمیاں دی سمجھ نہیں آندی، اے میدان دے بہر ہومن، کوئی حسن ہے، کوئی حسین ہے، کوئی عباس ہے، کوئی مسلم ہے، کوئی محمد حنفی ہے. جدیں ہی میدان چاندے نے سارے علی بن ویندے. پہلی جنگ کیتی اس جوان ہے، کھلا میدان ہے، علی جیسے چاچے دا سایہ سر تے ہے. جنہ دوجھی جنگ کیتی اس جوانی ڈھل چکی ہے، 60 سال دی عمر ہے، کھلا میدان نہ ہے، کوفے دیاں بند گلیاں، سوڑیاں گلیاں. میں صدقے تھی وہاں سر تے کہیں دا کوئی سایہ نہ ہے. دو چھوٹے چھوٹے پتر نال. طویل مضمون ہے، میں پڑھا کھڑا تو پتہ نہیں کتنی دیر پڑھ سا کھڑا. میں ساری وضاحت تفصیل نہیں، مسائب بھی پڑھنا چاہنا. سارے چھوڑ کے لگے گئے. پترا کٹی گئے تھی قاضی شرح دے گھر چ. آپ راہوار دی واگ نپ کے کوفے دیاں گلیاں تے بازار پھردا ایک کھلے جے سہنے چ آ بیٹھے. اتھوں کھجور دا درخت ہی، درخت نال اپنے راہوار کو بدھنے.
دیوار دی ٹیک گھن کے حسین دا وکیل چپ کر کے بیٹھے ہی سہن دے بالکل قریب ہی ایک مستور دا گھر رہی جس دا نام ہے جناب توا یا توآ دوہے نام سڈے ویندن ان دا پتر بلال ہے جڑا گھر وچ موجود کوئی نہ او کو دیکھن دی غرض تے دروازے تے آئیے ڈٹھس کوئی غیر محرم بیٹھے واپس لگی گئی وت آئیے ڈٹھس بیٹھے وت لگی گئی تریجی دفعہ وت آئی تے ہون بول پئیے بندہ خدا دا تے کو نہیں پتہ کوفے دے حالات خراب ہیں ہر پاسے ناکہ بندی ہیں کوئی گھر ہے ہی تا اپنے گھر لگا وائن جڑے ہی آکھے نا کوئی گھر ہے ہی تا اپنے گھر لگا وائن کتنی مکان دے سو ٹھڈا صاحب بھر کے فرمیندے نے ہائے مائی جیندہ گھر نہ ہووے او کن ونجے تڑپ کے آدھیے میں بھول دیاں یا میرے سردار دا وکیل مسلم بے نکیل ہیں سرکار فرمایا ہاں وہ غریب میں دروازہ کھول کے آدھیے اجاڑ چھوڑیں میرا گھر میں کوئی پرواہ نہیں آ میرا گھر حاضر ہے گھر رچ گھن نہیں بستر بنا دیتے سرکار فرمایا نہیں بستر دی ضرورت نہیں گھر رچ کوئی مسلح ہوئی تا بچھا دے تے کو نہیں پتہ میں کیڑے خاندان دا فرداں میں علی بادشاہ دا بھتریجا ہاں میں جاندہ میری زندگی دی آخری رات ہے میں چاہندہ جو آج دی آخری رات اون رحمان دی میں رج کے عبادت کر گھنا مسلح بچھا دیتے مسلح ہی بچھین دیے تے کہیں کہیں والے دروازے تو دے دی جناب مسلم فرمینے دروازے تو کیوں دے دی رو کے آدھی آقا میں تو سنا تورے نال توالی جوڑی پتران دی بھی ہے تو سا کلے کیوں ہے وے سرکار فرمایا دعا کر شالا انہاں دو خیر گزرے میں صدقے تھی وہاں سہیں رات ڈھلی اندہ پتر بلال واپس ہے تے ماں کو ڈٹھس بار بار حجرے دے پاسے ویندہ ماں کو لو پوچھے سما کون ہے نہ دسیں دے ہویاں دس بیٹھی اسا خوش نصیب ہیں بچڑا سارے گھر حسین دا وکیل مہمان این بدبخت بے غیرت این ون کے ابن زیاد کو اطلاع کی تھی جن دی خاطر تے ناکہ بندیاں لوائیں وہ تو سارے گھر چ موجود ہے این 1500 بندہ محمد بن اشعث کندی دی کمان این جناب مسلم دی گرفتاری واسطے بھیجے انہاں آ کے گھر دا کیتے محاصرہ گھوڑاں دے ٹاپاں دی آواز سنیے جناب مسلم مسلح چھٹ گئے صلاح جنگ زیب تن کر کے ایویں ٹرن لگن اے دامن نپ کے آدھی آقا کن پہ ویندے ہو سیدہ دے سندی نہیں پئی گھوڑاں دے ٹاپاں دی آواز آدھی آقا تو ہے میرا مہمان میں ہاں تیری میزبان رب دی غیرت تے حمیت اجازت نہیں دیں دی جو میڈے جیندیاں اے تے کو کچھ آکھن اے تیرے تک تنا پہنچ سن جنہ میری لاش دے اتو گزر سن میں صدقے تھی وہاں سیدہ دے تو ہی تا جان دی میں ہاشمیاں میری بھی اجازت نہیں جو میری وجہ تو کہیں دے گھر دی حتیٰ کہ حرمت ہوئے میں کو پتہ ہے بغیرتن اے اندر لگے آسے ادھی آقا وہ ہزاران دی تعداد تو سا کلے ٹھڈا صاحب بھر کے فرمینے نہ گھبراتا ہے کلے ہاشمی لڑ دے ڈٹھے جو نہیں تو میرے چاچے دی جنگ دیکھن دی شوق رکھ دیا میں نا تو چڑھونج مکان دی چھت تے میں وینا انہ دے مقابلے آج کوفے دیاں گلیاں تے کو علی لڑدا نظر آسی سرکار سامنے آئے فرمایا کیا کرانا ہے وے آدن تے کو گرفتار کران فرمایا جے میں گرفتاری نہ دے ماتا آدن جنگ کرے سو فرمایا آؤ کہیں جراتے تا میرے مقابلے آوے کوئی سامنے آندہ نہیں خود حملہ کیتے اپنے زمانے دے علی نے ایڈا وزنی حملہ کیتا کشتیاں دے پشتے لا دیتے نس لاشاں دے انبار
خون دیاں ندیاں بن کے لڑیاں کوفے دیاں گلیاں. اے ایڈا وڈا جوان آوے نا سہی، اے جڑے کمینے دے بازو کو نپ کے جو میں چھنڈکا دے ویا نال بھاویں تریجی منزل ہویا بندہ چھت تے ونج پوندا ہی لڑدا ہی ودے تے کئی کئی ویلے تلوار رو کے اے ان کر کے افسوس دے ہاتھ مل کے رو رو کے آدائی کاش اج میرا غازی ہوئے ہاں، اج میرا اکبر ہوئے ہاں، اج میرا سجاد ہوئے ہاں. میں تو کو دساں جو ہاشمیاں نال لڑی دا کی مولا توری مکان قبول فرماوے. سہی ہاشمی چو پہلا غریب ہے جے کو کوفے دیاں عورتیں مارے کپڑیاں کو بھاہیں لا کے ابل دے ہوئے پانی پتھر مکانہ دیاں چھتاں تے چڑھ کے تیر بارانی. میں صدقے تھی وہاں ایک مکان دا سہارا گھن کے زخمی مسلم بیٹھے ساہ گھنن دی غرض تے ساہی کڈھن دی غرض تے اون مکان دی جڑی مالکے نہیں نا اون بغیرت پتھر دی چکی دے پوڑ مارن دا ارادہ کیتے اون ارادہ کیتے جو میں پوڑ سٹاں کوفے دیاں گلیاں چو وینے مسلم دیوار چھوڑ دے دیوار چھوڑ کے عرض کریں کون نہیں اوکھے وقت جو میں غریب دی مدد کرنا لی بڑی ہو یا آواز یہ بیا کون ہوئے میں تیرے حسین دی زخمی ماں آئی بدیاں. بس ختم کراں اتھا دو روایتیں ایک روایت انہاں کماند سٹ کے مکانہ دیاں چھتاں تے بہ کے انہاں کماند سٹے تے گرفتار کیتے نے. دوسری روایت انہاں دھوکھا کیتے کھڈے کھٹے نے. جناب مسلم لڑدے لڑدے ایک کھڈے چ آ جھنن تے کمینے جھوم تھی گن انہاں تلوار کھسی. حسین دے وکیل ہاشمی جو پہلا غریب ہے جن دے ہاتھ انج بدھے نے. میں منظر دی عکاسی کراں تیری عبادت ہوئے بدن سارا زخمی ہے ہونٹ کٹے ہوئیں ہاتھ بدھے ہوئیں کمر جھکی ہوئیے سجوئی ظالم کھبوئی بغیرت کنڈ پچھوئی دشمن ایک قدم چیندے کوئی کمینہ سجو آجر رسالت رہندے کوئی کمینہ کھبو آجر رسالت رہندے کوئی دھکا دیندے تموں دے بھار زمین تے ونچھن دے. اے توا نال نال بھج دی آن دیئے ایک چوک تے آکے سامنے والا ہی ہاتھ بد کیا دیئے کنیز دا وس نوی لگدا کوئی حکم ہوئے تو میں کو دس میں حاضر ہاں سیدہ دے اگر پھر دیں تو ایک جام پانی دا پلا. دوڑ کے گئیے قریب والے گھاری چو پانی بھر کے ہاتھ تہن غریب دے بدھے ہوئے اپنے ہتھاں نال منہ دے قریب کیتے غریب ارادہ کیتے جو میں پانی پیواں خون دا قطرہ ڈھٹے پانی ایچ مکس تھے. سیدہ دے میں کو یقین تھی کہ پانی میرے نصیب ایچ نہیں. آدھی آقا تے میں کیا کراں؟ فرمایا این پانی کو ضائع نہ کر این پانی کو این دیوار تے ویٹ چھوڑ. ویٹ کے آدھی آقا ہون فرمایا میرا ایک پیغام. آدھی آقا کہیں دے نام غریب آدھے آج تو تیتری نہیں بات این مقام تو ایک لٹا ہویا قافلہ آگزر سی. اون قافلے دی نشانی یہ ہے جو مرد حسین سانگاں تے ان دے پردہ دار حسین محملہ تے. میں صدقے تھی وہاں آج میلسی مراد پور میں یہ جملہ پڑھے ایک مومن اٹھی گیا کہ غزن فرشا صرف ایو کچھ نہیں نوکر جو ہاں غریب اے بھی آکھیا ہو سی اے نشانی ہے جڑے ان دے مرد سانگا تے حسین او سوکھے حسین جڑیاں محملیں چ حسین او اوکھیاں حسین. جڑا موہری سواری دی سوار اتھوں گزرے نا ہو کوئی یہ کو چاکھیں تو دا وکیل پیادہ ہی اگر کربلا دے میدان اچ تیرے بھیراواں پانی نہیں پیتا تا پیتا میں کوئی نہیں. اے ثبوت دیوار تے موجود ہے. سی بازار مکے تے دربار آگے دربار اچ داخل ہوئیں اتھا جنہ دربار اچ ہیں پہلے تک کمر جھکی ہوئی ہے. میں پروگرام ہے بھئی جملہ چھوڑ دے وہاں وقت کافی سارا گزر گئے میں مقاماں لیکن ماحول کو دیکھ کے کنجوسی نہ کریں دا
اے جملہ تواڈے حوالے کرنا جداں این دربار وچ پہلے تک کمر جھکی ہوئی آئی بھائی جان اتھاں کر حسین دے وکیل کمر سدھی کیتی ہے سینہ تان کے کھڑے بادشاہ دشمن دی اکھ وچ اکھ پاتی ہے اے ہی حسین دا وکیل تے ہی دربار وچ ایک بیا علی بھی آیا ہے جندا نام جناب سجاد ہے اون دی بھی کمر جھکی ہوئی آئی لیکن اون کمر سدھی نہ ہی کیتی ایک بندے پوچھا آقا ٹھیک ہے وہ تہاڈا چاچا ہے لیکن وہ امام تو نہ ہے بھاویں اپنے زمانے دا علی ہے تساں امام بھی ہوئے بھی اپنے زمانے دے علی جداں اوہی دربار چین تو انہاں کمر سدھی کیتی تہاڈی کمر کیوں جھکی رہ گئی رت ودھا کے امام فرمایا او کمر سدھی کر سکدا ہے اون دے نال کوئی اون دی ماں قید ہے اون دے نال کوئی اون دیاں بہناں قید ہن او دیکھ میرے نال چوٹ پردہ دار قید ہے میں صدقے تھی وہاں کوشش کرائے جاگ دے جو ہیوے تو وہ سارے عبادت کرائے سارے مکان دیواہے میں صدقے تھی وہاں ایک ظالم نے اشارہ کیتے مسلم امیر دا سلام کر ممکن ہے تیری سزا کوئی تخفیف تھی ونجے میں ببھرے ہوئے شیر وانگو تڑپ کے ڈٹھے نے فرمیندن میں لعنت کرے نہ تیرے ہوتے بھی تیرے ہی امیر ہوتے بھی مالی امیرن سوال حسین کائنات اگر میڈا کوئی امیر ہے تو فقط عالیہ دا ویر ہے اتھائی کر محمد دی دھی زمانت لیتی ہے مسلم دشمن دے دربار میرے حسین کو اپنا امیر سدئی میں وعدہ کرے نیا قیامت تک تو امیر مسلم میرا حسین غریب سدی سی سزا مقرر ہوئی دارالعمارہ دی چھت سر کٹ دیو قاتل دا نام ہے بکران بن حمران ایک کتے دا بچہ پیو دے قتل دا بدلہ ودا گھندائی یہ آکھے میں مرے سا ایک بندے آکھے تو کیوں مرے نے تو ایک خون اپنے سر کیوں چینے یہ دے میں اپنے پیو دے قتل دا بدلہ گھننے علی نہروان دی جنگ چ میرے پیو کو مارائی وہ آکھے اے علی تا نہیں یہ تا مسلم ہے یہ عقیل دا پترے وہ آکھے میں کوئی پتہ ہے علی نہیں علی دی دھی دا سہاگ تا ہے یہ بدلہ میں اندے کلو گھنساں دارالعمارہ دی چھت تے گھنے میں صدقے تھی وہاں اے ظالمہ دے مسلم سر جھکا میں سر کٹاں غریب دی آواز آن دی تائیں مارنا تے میں مریجنا میں کو دو گال ہی کران دے آدھے کر گھن پہلی گال کی تیس نجف دموں کر کے آدھے چاچا یا علی تے نبیاں دیاں مشکلہ حل کی تین اے نا آدھا جو میری مدد کر بس ہکا گزارش ہے تیرے شہر چ میری جوڑی کل ہی رہ گئی ہے دشمن دا شہر ہے ماں میں دور ہیں سن چھوٹا ہے میری جوڑی دی پارت ہوئی دوچھی گال کی تیس مکے دموں کر کے ادھے آقا حسین خط لکھتا بیٹھا لیکن منت کرے نا کوفے نہ آمیں کوفے دے حالات بدل چکن اتھا سے اے حالت مکے کیڑی حالت غریب دے احرام ترٹ گئن مکے تو کوئی دوچھی منزل تے غریب دے دیرے لگے ہوئن صبح دا ٹائم فرمایا اکبر آج میرا دل بڑا اداس ہے میرا دل کریں دے جو میں رواں میں کو کوفے دے رستے تے کرسی رکھ دے علی اکبر کرسی رکھ دیتی مظلوم آ کے کرسی تے بیٹھن پیرہان دے بٹن کھولے نے آستینہ الٹیاں نے کوفے دو باہیں دراز کر کے غریب جڑے وین کی تن سناوا چاہ حقل مار کے ادایا ہائیو میرا وکیل ہائیو مسافر ہائیو پردیسی سین شبیر وین کی تے عباس اچانک اپنے خیمے تو برآمد ہوئے حسین کو روندہ لٹھے سدویاں سر تے رکھ کے روندہ روندہ مٹی تے بہ گئے حقل مار کے ادایا ہائیو میرا اللہ میری غربت
شبیر تو کرسی چھٹیے غازی کو ہاں دے نال لا کے عقل مار کے فرمینے عباس کیوں رونے آدھے آقا رومانا تے بیا کیا کراں بہرانا تو روندے اندر وینا میں کو بھیڑ دے بھیڑ نہیں آمن دے دے تھوڑا آواز ودھا سکے تو ودھائے قرآن دی قسم کوئی مبالغہ نہیں دو ڈیوٹیوں میں پہلے ہی دے کے آندہ پیاں ہی غریب دا تذکرہ کر کے آندہ پیاں مومنہ ایڈیاں مکانہ دیتیں ایڈے پرسے دیتیں تو دے کو لئے امید رکھ دائیں ویلے رات دے جاگ دے جو بیٹھے تا رومن دی غرض دے ہی وے میں کو قرآن دی قسمیں اے مومنہ دے دیئیں اے غریب دے دیئیں اسا سفر کریں دے ہیں میں دے دا گیا توڑ تک کتھائی نہ کتھائی کوئی سبیل لگی ہوئی ہے چھوٹے چھوٹے بچے جڑے مومنہ گزر گیا دینا ہو اہلی اصغر دے نام دا پانی پی کے بنیا ہے اے میری قوم دے بچیاں دی حالت ہے ایویلے رات دے تا لوگاں دے بچے ستے پہن اے جاگ دے بیٹھن تے مکان ہی دے بیٹھن میں صدقے تھی وہاں سیدہ دے عباس بہن دے بہن کیویں ادھے آقا تیری امامت دی قسم مصائب نویشہ جی خون دا دریائی ادھے آقا تیری امامت دی قسم ایک دور راتی دا واقعہ نہیں آج کتنی رات ہے جد رات ڈھل دیئے میری بھین میری سران دی کولا باندیئے میرا سر جا کے جھولی پا کے منہ چم کے آدھیے میرا مانویر تیرے جینیاں میری جوڑی رول گئی ہے آدھیے آج کتنی رات ہے میں ظلم دے خواب دے دیا آدھیے میں دے دیا کوئی خون دا دریا ہے ویچ قرآن دے برک ودے لڑ دے آدھیے میں کوئی میں لگ دے جی میں میرا تاج لٹی دا پائے میں صدقے تھی وہاں مولا توری مکان قبول فرماوے سیدہ دے عباس اوئی ٹھیک رون دیئے تے میں ٹھیک رونا آقا دسیں دا کیوں نہیں کیا میڈیاں رکھیں چاہے درد خون نہیں سیدہ دے عباس جڑا منظر میں بیٹھا دے دا تو نہ دیکھ سکتے آدھے ماں دے خالی ولن دا واسطہ ہی میں کو جلدی دکھا امام نے صحیح کرسی تے بے کے اینہ کے امامت لئیے عباس نے کمر جھکا کے غور دنال جو دٹھا ہے کوئی قیامت منظر نظر آیا ہے قدمہ تے جھن پیا ہے قدم نب کے آدھے ماں دی چادر دا واسطہ ہی میں کو کوفے پچا سیدہ دے عباس کیا ڈٹھا یاد آقا ڈٹھا مستری جی منزلے میرا پھرائے سر جھکائی کھڑائے جلاد کمینہ تلوار چاہی کھڑائے میں کو ونجن دے میں کو پچھن دے کلے ہاشمی کی میں صدقے تھی وہاں میں قربان تھی وہاں صحیح تھیں کر میں کو سلطان دا ایک جملہ یاد آئے درجات بلندوں من باب صابر حسین شاہ بہلالے دے اتھائی وہ جملہ پڑھ دے ہوندے ہیں غازی کو ہاں دے نال لاگے منہ جم کے فرمینے ہیں عباس تو جو آدھا ہے میں کوفے بہنا میں کو ڈسا تیرے بعد میں بھیڑ دا محمل گن بنا سیدہ دے جڑی تیرے سارے تے جنگلہ دے پانچ ودی کریں دیئے شیران دیاں گونجاں سن دی ودیئے
میرے کو پتہ ہے تقاضا بشریت تے تھک ونجنا این ویلے رات دے اپنے کو کوئی نہیں روندا جی میں تسا روندے بیٹھے وے یقیناً امام زمانہ دی نگاہ ہے تورے ہوتے یہ مکان دیونا چاندے وے تو میں اگلے جملے پڑھدا غازی دی آواز آندی آقا چلو میں لڑن نہ ویندا لیکن میں کو کوفے ضرور پوچھا سیدہ دے عباس لڑدائی نہیں تے کوفے کیا کرن ویندے آدھے آقا پنڈاب کر تریجی منزلے انہیں چلاد وار کرے تھی میرے بھرا دا سر زمین تے آسی میں وینا جھولی بنے نا تے بھرا دا سر جھولیے چلے نا سیدہ دے عباس ایڈا پہ وارث نہ سمجھ جی میں اتے ڈٹھائی میں ذرا تلے دیکھ او شیعہ دنیا او غازی دیکھے کوئی کالے برکے آلی بی بی ہے جڑی جھولی بنائی کھڑی ہے جڑی رو رو کے آدھی کھڑی اللہ میرے غریب دا وکیل آدھی ماں دی جھولی حاضر رہی جڑے ماتم عبادت سمجھ دے وے ماتم کریں دے ہوائے میں صدقے تھی وہاں سہیں اتھا یہ حالت میرے کول پوچھو تھا کیری حالت دارالعمارہ دی چھاتے مسلم غریب سر جھکائی کھڑا اے بکران بے غیرت اے تلوار چاہی کھڑا ہے تلے گلیاں تے بازار ہیں کوفے دے لوگاں دا رش ہے عورتیں موجود ہیں مردی موجود ہیں ساریاں دے نگاہاں جناب مسلم تے لگیاں ہوئی ہیں کہیں کو کوئی نہیں حیا نہیں آیا جو چھڑا کھنے نا میں کو رب دی قسم ساریاں دے دے دیاں بغیرہ دے بچے نے تلوار دوار کیتا ہے سر جدا کیتا ہے سر بری دا لاش کو تو دھکا دیتا ہے لاش مٹی دی زینت بنی ہے میں کو رب دی قسم ظلمی تھئی مکا نہیں کتے دا بچہ دے جلدی کرو رسیاں گھینا انہا رسیاں مسلم دے پیرے چپائی ہیں کئی ویلے کئی گلی کئی ویلے کئی بازار ایک کالے برکے آلی بی بی ہے جڑی آدھی دفنا ہو جا مکان تو ہو گئی ہے آنکھوں تو چھوڑ دے وہیں تھائی کر اگلا جملہ نہ برداشت کر سکسو اوکھا جملہ ہے جی اجازت رہو تو دعا چمنگو میں چھوڑ دے وہاں پڑھا چاہو نہیں برداشت کرو نا برداشت کرو آتا میں کو رب دی قسم مصیب نہیں خون دا سمندر اے تلاش دی حالت میرے کول پوچھ سر دی کیڑی حالت انہیں سر کی تھی محفوظ نہیں کیتا کوفے دے صدر دروازے تے لٹکائے نے کوفے دے بچیاں کو آدن پتھران دیا چھولیاں پھرو پتھر مارو اے پتھر مرے دیئے میری زہر کئی ویلے سر تلے آن دیئے کئی ویلے لاش کول وین دیئے ہن میں چھنے دا نہیں جملہ تو میں آخری پڑھن لگا میں صدقے تھی وہاں تیتری دی بعد کافلہ کربلائی جو پہنچائے جنہ موہی سانگ دا سوار پہنچائے اچانک آواز آئیے السلام علیکہ یا ابا عبداللہ جنہ مسلم دیاں پیو دی آواز سنیے اٹھ دے باہر دی انتظار نہیں کی تھی کھڑے اٹھ تو لے پئی ہیں پیو دے سر دے تلے آکے چھولیاں پڑا کے آدین اللہ آما اللہ لعنت اللہ ہے اگلا جملہ پڑھ چھوڑا اوکھا جیاں جملہ ہے میں کو رب دی
قسم سجاد امام نے ڈٹھا ہے تے فوراً جناب مسلم نے اکھاں بند چکی دیے سجاد ہاتھ بد گیا دے چاچا ناراض ہے اور جناب مسلم نے اکھاں نہیں کھولیاں لب متحرک ہیں ہولے ہولے آواز پیا دیا کیوں گھنا ہے زینب بازار دے ویچ میں کو دس چا دین دہا دی آدھے مک نسل ویندی ماتم حسین آدھے کیوں گھنا ہے زینب بازار دے ویچ میں کو دس چا دین دہا دی آدھے مک نسل ویندی بنی ہاشم دی